نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما سب مل کے پڑھو الصلاۃ والسلام آواز صحیح میرے دوستو جنہ پاکاں دی محفل بیٹھے ہو انہاں پاکاں تے درود شریف پڑھنا ہے تے میرے دوستو اگر انہاں تے درود شریف نہیں پڑھنا تے محفل بیٹھن دا فائدہ کی کوئی زبان خاموش نہ رہے بلند آواز نہ پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین اے پنکھا ذرا بند کر دو دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین جن نے کفر دا سینہ چاک کیتا جن نے کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین دراصل اسلام دی دنیا وچ دراصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین ہے میں پارس کیوں نہ فخر کراں میں پارس کیوں نہ فخر کراں میرے پیر دا نام حسین ہے حضرات گرامی اللہ تبارک و تعالیٰ دا لکھ لکھ شکر ہے تے کروڑا احسان ہے کہ آج اسی تے تسی ذکر حسین دی محفل وچ اکٹھے ہوئے ہیں میرے بھائی محمد نظر چشتی ہر سال ذکر حسین دی محفل دا انعقاد کر دیں حسینی لنگر پکان دے ہیں اللہ پاک تو دعا ہے اللہ پاک انہاں دے رزق و برکتاں عطا فرمائے انہاں دے گھر تے کرم فرمائے اسی سارے جڑے اس محفل وچ حاضر ہوئے ہیں اللہ پاک ساڈے سب تے خصوصی کرم فرمائے میرے دوستو آج ترئی بلکہ 24 محرم دا چاند چڑھ گیا ہوا ہے 24 محرم ہو گئی ہوئی ہے میرے دوستو باہر دنیا دے اگر کھیل تماشے ویکھیے نا تھوڑی میرے بچوں نے آواز کھول دے بس ساتھ سوٹی کر کے آواز کھول دے کہ 24 محرم دا آج رات شروع ہو گئی ہوئی ہے جڑی اسی ان سونے نبی دی امت آنا اسی اپنی زندگیاں میں مصروف ہو گئے ہیں اپنے کھیل تماشیاں میں مصروف ہو گئے ہیں رنگینیاں میں مصروف ہو گئے ہیں اسی ادپیاں 10 محرم گزر گیا ہویا ہے 10 محرم نہ جی رویا افسوس بھی ہویا دکھ بھی لگا سارے ایسا کاروبار بھی چھٹی رکھے دنیا داری بھی چھٹی رکھی 10 محرم دی شام گزری 11 محرم ہوئی سکون نال بہ گئے ہیں ہون تک ساڑھے ذہنہ وچوں 10 محرم دیاں گلاں ہی نکل گئی ہیں کہ 14 دن ہو گئے ہیں میرے دوستو امت تے اپنے کماں میں مصروف ہو گئی ہے نا لیکن 24 محرم نوینا آل محمد دا قافلہ اجے سفر وچے اجے مسافری وچے اجے قید وچے کدی کوفے دے بازاراں چوں گزر رہا ہے کدی دمشق دے بازاراں چوں گزر رہا ہے کدی ابن زیاد دے دربار میں پیش ہو رہا ہے کدی شام دے قید خانے وچ گزر رہا ہے عدد اتنیاں منزلاں تو گزر گیا ہے کہ سینکڑوں میل دے سفر وچ اج 14 دن بھی گزر گئے نا کربلا ختم نہیں ہوئی بلکہ اجے کربلا جاری ہے اسی سمجھیاں 10 محرم نے امام علی مقام دا سار کٹ کے نیزے تے چڑھ گیا کربلا مک گئی نہیں میرے دوستو 6 مہینے تک ہر دن جڑا ہے نا آل محمد واسطے کربلا ہے تسی اس سفر وچ ویکھو قید خانے آ رہے ہیں ذلت و رسوائی واسطے بازاراں چوں گزاریا جا رہا ہے یزید دے تے ابن زیاد دے درباراں وچ آل محمد نوں قیدی بنا کے لیا جا رہا ہے میرے دوستو اج سارے سفر نہ ویکھیے نا تے سارے سفر وچ تہاں بھوک بھی لبسی پیاس بھی لبسی قید بھی لبسی یزید دیاں پیشیاں بھی لبسن طرح طرح دیاں جڑے سارے مسائل تے دکھ ہیں او ملسن لوگ اگر ملسن نا تے دو چیزاں نہ ملسن اکسن کی ایک اس قافلے دی نماز قضا آئی ہوئی ایک کا اس قافلے دا پردہ قضا آیا ہویا
میرے دوستو اج اسی آل محمد دے در تے اجے 24 محرم میں آل محمد آج تو 14 سال پہلو اجے جڑے مسائب وچ ہیں قافلہ جڑا اجے بھی چلدا جاندا پیا ہے میرے دوستو کدی سوچیا جے کہ اے آل محمد دا ذکر کرن بہمید ہے انہاں دی یاد مناوی دیئے انہاں دے غم وچ آنسو بہاوی دینا اس تو حاصل کی ہوندا ہے اس تو ملدا کی ہے میں ایک گل نہ تھوڑی کراں گا شاکر کرن نہیں ہوندی بابڑا دی سرزمین ساڈی بڑی جڑی ہے زرخیز زمین ہے لوگ دین نال محبت کرن والے ہیں اسلام نال محبت کرن والے ہیں لیکن میرے دوستو اس گل دی تسی گواہی دیو گے کہ بابڑا وچ نا محرم میں ذکر حسین دی محفلاں بڑیاں کم ہوندیاں میرے دوستو اے سوچن دا ساڈے واسطے مقام ہے کہ اسی نبی دی آل نال محبت دا اے ثبوت دیندے پئے ہاں یہ میرے دوستو سارے سنگی بیٹھے ہو ادھے وچ کوئی گل نہیں لیکن پورا علاقہ چھوٹے چھوٹے پنڈاں وچ بھی پروگرام ہوندے پئے سوچو تو صحیح کہ تسی دسو تسی آل محمد دے منن والے بیٹھے ہوئے ہو کہ انہاں نال بغض رکھن والے بیٹھے ہوئے ہو منن والے بیٹھے ہوئے ہیں نا اس رات دا اختیار ہو گیا ہے تو انہاں نال پیار کرن واسطے بیٹھے ہوئے ہیں نا میرے دوستو اے انہاں نال جڑا پیار ہے نا اے بندے دا اے جہان بھی تار کے چھڑدا ہے تے او جہان بھی تار چھڑدا ہوندا ہے میں تانوں گل قرآن دا ایک واقعہ سناواں میرے بھائی کہ علماء صاحب بیٹھے ساڈے بیرا شریف تو فاروق تحصیل نسبت والے صاحب علم بیٹھے ہوئے ہیں میرے دوستو دوسرا سپارہ ہے آخری رکوع ہے رب نا قرآن وچ ایک واقعہ سناندا تساں واقعہ سننا حیران رہ جانا رب دی ایک قوم دا ذکر ہے قوم دا نام ہے بنی اسرائیل کی نام ہے بنی اسرائیل ایک قوم گزری ہے جدے کافی رسول گزرے ہیں پیغمبر تے نبی گزرے ہیں تے اس قوم نے ہر دور وچ نافرمانیاں کیتیاں او جڑا دور آیا نا او اللہ دے نبی حضرت شموئیل علیہ السلام دا دور آیا اور بنی اسرائیل دا وقت آیا حضرت شموئیل علیہ السلام اللہ دے نبی ہیں انہاں دا دور آیا اس دور دی گل ہے کہ بنی اسرائیل تے نا بڑا اوکھا ویڑا آ گیا بڑا مشکل وقت آ گیا کہ ایک تے اے ہو گیا کہ بنی اسرائیل کو نہ کھان پین اناج دی ہر شے مک گئی ہر چیز ختم ہو گئی گھراں وچ قحط آ گیا پنجابی وچ کہ نا بھوک بنگڑے پاندی پئی آئی اتنی بھوک آ گئی کہ لوگاں کھان پین واسطے کچھ بھی نہ لبدا پیا کوئی شے بھی نہیں ملدی پئی کوئی چیز بھی جڑی ہے نا گھراں وچ ختم ہو گئی ایک تے بنی اسرائیل دی حضرت شموئیل علیہ السلام دے دور وچ گھراں وچوں رزق ختم ہو گیا دوجا بنی اسرائیل دی عزت بھی ختم ہو گئی جڑیاں دوجیاں ساریاں قوماں آنا انہاں قوماں وچ بنی اسرائیل دی عزت نام دی چیز نہیں رہی جتنیاں سائیڈاں تے قوماں آنا وہ بنی اسرائیل نے کسی قابل نہ سمجھدی کوئی اس نے اہمیت نہ دیندے اتنے برے حالات ہو گئے لوگاں آپس میں بانا نہ میرے بھائی ریپیٹ ختم کر دے لوگاں آپس میں بانا نہ تے بیٹھ کے ایک ہی گل کرنا کہ یار ساڈے کول کھانا بھی ختم ہو گیا ہے رزق بھی ختم ہو گیا ہے عزت بھی ختم ہو گئی ہے لگتا ہے ساڈے وقت سہ گئے ہیں میرے دوستو جس ٹائم کسی قوم دے وقت سہمتے ہیں نا اس قوم وچ کچھ آدمی ایسی ہوندے نا جڑے راتاں اٹھ دے نا تے اٹھ کے رب دی رحمت دا دروازہ کھٹکاندے ہیں بنی اسرائیل بھی ساری نافرمان آئی سارے لوگ نہ جڑے گل نہ مندے لیکن بنی اسرائیل وچ کچھ لوگ ایسے آن جڑے راتاں اٹھ کے نا رب دی رحمت دا دروازہ کھٹکاندے ہیں تے رب کو فریاد کردے ہیں کہ یا اللہ اے ساڈے تے مشکل وقت ختم فرما دے یا اللہ ساڈے تے رزق دا دروازہ کھول دے یا اللہ ساڈے تے عزت دے دروازے کھول دے یا اللہ ساڈے وقت جگا دے میرے رب نے نا انہاں دی فریاداں سن کے نا رب نے انہاں تے رحم آ گیا رب دے نبی حضرت شموئیل علیہ السلام رب آکھیا شموئیل تیری قوم ان توجہ نال گل سنیا جے جڑا نقطہ تانوں سمجھانا ہے رب آکھیا شموئیل تیری جڑی قوم ہے نا اگر عزت چاہندی ہے قرآنی واقعہ ہے عزت چاہندی ہے وقت چاہندی ہے رزق چاہندی ہے تے تیری قوم نے ایک کام کرنا پوسی اللہ دے نبی شموئیل نے کہا یا اللہ جڑا کوسی کراں گے رزق ختم ہو گیا ہے عزت ختم ہو گئی ہے وقت سہیں گے ہیں رب آکھیا شموئیل تیری قوم اگر عزت چاہندی ہے وقت چاہندی ہے رزق چاہندی ہے تے تیری قوم نے کام کرنا پوسی اللہ دے نبی علیہ شموئیل نے کہا یا اللہ کی کام کرنا پوسی اللہ کہا تہاڈی قوم وچ ایک آدمی ہے جدا نام طالوت ہے تسی اس نے اپنا حکمران بنا لو اس نے اپنا سردار بنا لو حضرت شموئیل علیہ السلام اپنی قوم نہ کیا کہ رب میرا دا پیا ہے کہ اگر تسا عزت لینی ہے نا رزق لینا ہے تے وقت لینے جے
تے تسی انج کرو تہاڈی قوم وچ ایک آدمی ہے او دا نام طالوت ہے اس نے اپنا حکمران بنا لو قوم والے اس طالوت نے ڈھونڈن لگ پے ڈھونڈدیاں پتہ لگا او دور ایک بستی وچ گھر ہے جس وچ طالوت نام دا انسان رہندا ہے لوگ ڈھونڈدے او تے گھر پہنچے گئے نا تے گھر کچا جیا بالکل عام جیا گھر وچ کھان پین والی شے وی کوئی نہیں اس کپڑے وی انجے بالکل پورے جے پائے ہوئے ہیں انہاں پوچھیا تو طالوت ہے انہاں کہ ہاں سی طالوت ہاں انہاں کہ بڑا مشکل تیرا ایڈریس لبا ہے بڑا مشکل تیرا پتہ لگا ہے تین دی تے جاندا کوئی نہیں نال والی گلی والے نال جاندے تے آپس وچ گل کرن لگ پے کہ ہن اللہ دے نبی سان آکھیا ہے کہ اس بندے نے اپنا حکمران بناؤ اس دی گلی والے نہیں جاندے ہیں ایدی کوئی گل بات ہی نہیں گھر انہاں دے غربت ہے تے ایدے رب دا تجمعینہ دا حکم ہے کہ اس نوں حکمران بناؤ گے تے تہاڈے وقت بھی جاگنے تہاڈی عزت بھی جاگنی ہے رزق بھی جاگنی وہ آپس وچ قوم والے گلاں کرن لگ پوندے نا گلاں کرن لگ پے تے حضرت شمعین آکھیا جے اگر گلاں وچ ہی رہ گئے نا نہ تہاڈی عزت لبنی ہے نہ وقت جاگنے نہ تہاڈا رزق کھلنا ہے تساں انہوں حکمران بنانا ہی ہے آدن قوم والے آکھیا اس تو علاوہ ہن چارہ بھی کوئی نہیں آدن ساری قوم مل کے بیٹھی مشورہ کیتا تے طالوت دے سر تے تاج رکھیا اس نے اپنی قوم دا حکمران بنا لیا آدن طالوت نوں حکمران بنان دے دیر آئی نا بنی اسرائیل دا رزق بھی کھول گیا بنی اسرائیل دی عزت بھی کھول گئی بنی اسرائیل دا وقت بھی کھول گیا جڑی گل ہے نا اصل جڑی دل نے ٹھنڈ پان والی او سنیا جے جس ٹائم سارے مفسرین دی تفسیر پڑھی نا کہ انہاں تو پوچھیا کہ گل تے دسو کہ طالوت وچ نہ تے کول دولت آئی نہ تے کول گھر بار آیا نہ کوئی مشہور بندہ آیا رب او دے نال بنی اسرائیل دا رزق عزت وقت اے کیوں اٹیچ کر چھڈے ہن اے کیوں منسلک کر دتے ہن تے تمام مفسر حضرات پتہ اس گل دا کی جواب دیندے او دن طالوت نال بنی اسرائیل دا رزق وقت عزت اس تو اٹیچ ہو گئے ہن کہ جڑا جملہ غور نال سنیا جے اس تو تے نال اٹیچ ہو گئے ہن کہ اس نو عزت دیو گے اس نال پیار کرو گے اس نو حکمران بناؤ گے تہاڈی عزت بھی لبسی رزق بھی لبسن وقت بھی لبسن انہاں کہ گل کی آئی انہاں کہ گل اے آئی کہ جڑا طالوت آیا نا او آل رسول آیا وہ علیہ نبی آیا وہ حضرت یوسف علیہ السلام دی نسل وچوں آیا مفسرین نے کیا ایک قیامت تک رب عزت لین دا یہ میری گل نہیں کسی کتاب دی گل نہیں یہ رب دے قرآن دا واقعہ ہے آدن مفسرین آتے ہیں توجہ نال سنیا جے بڑی اہم گل دستا پیا مفسرین آتے ہیں کہ رب قیامت تک وقت جگان دا عزت لین دا رزق ودان دا ایک فارمولہ دا چھڑیا ہے ایک قانون دا چھڑیا ہے ایک اصول دا چھڑیا ہے پوچھیا کی دا چھڑیا رب کیا جی اپنی عزت لینا بڑھانا چاہتے ہو نا اپنا رزق کھولنا چاہتے ہو اپنے وقت جگانا چاہتے ہو تے کی کم کریا جے آل رسول نال پیار کریا جے رسول نال جڑی اولاد ہے نا او دے نال محبت کریا جے جی او دے نال پیار کرو گے نا تہاڈے تے رزق دے دروازے بھی کھول جاسن تہاڈے تے عزت دے دروازے بھی کھول جاسن تہاڈے تے وقت دے دروازے کھول جاسن میرے دوستو یہ اج اسی ایتھے بیٹھے ہاں نا آل رسول نال محبت دی وجہ تو بیٹھے ہوئے ہاں ہر ساڈی شے جڑی ہے نا اے او دے نال اٹیچ ہے اے ہر شے ساڈی جڑی ہے نا او دے نال منسلک ہے میرے دوستو حسین جدا ذکر کرن بیٹھے ہو حسین نے کوئی عام سمجھیا ہویا جے حسین جی کون ہو سکتا ہے جس آنکھ کھل لی گئی تے کس نے ویکھیا آیا دو جانا دے سردار نے ویکھیا سو جس دے کان وچ اذان کس دتی آئی سونے کریم کالی کملی والے دتا آیا لوگ آکھے حسین تیرے مقدراں تو قربان تیرے نصیباں تو قربان کڈیاں تو وقت آنا ہے کہ دنیا میں کوئی بچہ پیدا ہوندہ ہے نا اسی آتے ہیں علاقے دا امام مسجد بلا لیو پیر بلا لیو کوئی عالم بلا لیو کہ او دے مبارک اٹھا تو اذان جاسی نا ساڑھے بخت جڑے بچے او دے بخت جاگ جاسن او دے عزت جاگ جاسی اس تے رب کرم کر چھڑی تو حسین دے مقدران تے قربان جاواں کہ حسین دے مبارک کنہ وچ کنہ لباں تو اذان نکلی کنہ لباں تو اذان نکلی جملہ غور نہ سنیا جے حسین دے کنہ وچ کنہ لباں نال اذان نکلی تے حسین دے کنہ وچ پئی ہن گل غور نال سنیا جے انہاں لباں تو اذان نکلی جنہاں لباں تو نا سن رب دا رب ہونا پتہ چلے دیکھو رب دا پتہ ہونا اس تو علاوہ کوئی گل ہے او دو سونے لباں تو ہی پتہ چلے دسو وہی کتے آل آئی سونے نبی اللہ آئی نا کالی کملی والے اللہ آئی نا کسی اور دے آل تے نہ آئی یا رب کو اعلان تے نہ آیا نہ کرایا رب آکے سونے انہاں ناک چھڑ میں دوڑا رب ہاں سونے انہاں دو لباں نہ چھڑیا اور رب جے عربی تے انج بھی بول دے آن نا
تو ایک دن سونے نبی عربی بولن پہ صحابہ کہ یا رسول اللہ کی یاد دے پہ ہو؟ میرے نبی آکے میں قرآن آکھتا پہ قرآن میں اتھا لباں تو ہی پتا چلے آئے نا، شریعت دا پتا کتھو چلے آئے انہاں لباں تو پتا چلے آئے نا، پورے دین نہ تسی اساس نہ لے آو نا، دین دی ہر شاید آ دس اور کی دو بھی ہے انہاں آج تحقیقہ ہوں دیاں رہاں ہے، لیکن جڑا ماخذ ہے جڑی جاڑے دین دی ایک گل میں کوئی بندہ دنیا میں ایک آگ سکتا ہے کہ اس گل خلاف کہ رب دا رب ہونا جڑا پتا ہے نا انہاں دو لباں تو ہی پتا چلے آیا ہے انہاں کیا رب پہ صحابہ کیا اے بتان دفع کرو اس رب نہ رب مان لو یہ انہاں لباں تے اتنے عظیم لب ہیں لوگ آکے حسین تیرے تے قربان جائیے تیرے بختاں تے ناز ہوئے تیرے مقدرہ تو قربان جائیے تیرے کڈے نصیب ہیں تیرے مبارک کنہ وچ اونا ہوتھاں تو اذان نکلیے جنہ ہوتھاں تو سن رب دا رب ہونا پتا چلے ہے تو حسین آکھیا لوگوں مڑے کور گل بھی سن لو میرے نانا میرے کنہ وچ اذان دتی ہے اس تو وڈا اعزاز کوئی نہیں اس تو وڈا بخت کوئی نہیں اس تو وڈا نصیب کوئی نہیں لیکن میرے نانے دی اذان دانا جوان بھی ہوتا پتر حسین ہوتا نواسا دیسی لوگا کیا کیویں اس اگر نانا کنہ میں اذان دیتی ہے نا میں نانا دی اذان دا ایک برم رکھسانا کہ لوگ تے نماز آنا سجدے مسجدہ دے سینہ تے کرسن کلینہ تے کرسن صفا تے کرسن اور ملائکہ اسمانہ تے کرسن لیکن نبی دے پتر نبی دے نواسا اپنے نانے دی اذان دا ایک جواب دے سینا کہ سجیوں بھی تیر ہو سن کھپیوں بھی تیر ہو سن سامنیوں بھی تیر ہو سن سامنیوں بھی تیر ہو سن علی اکبر بھی ذبح ہو جاسی علی اصغر بھی ذبح ہو سی اونو محمد بھی ذبح ہو جاسن خیمے میں میریاں بیٹیاں تے بہنا ہو سن سار میرا سجدے میں چو سینا تے قیامت تک کو سجدے میں چونا ہو سن کہ لوگ قیامت تک اکسن کہ نانے دی اذان بھی بے مثال آئی تے نواسے دا سجدہ بھی بے مثال آیا اس کیا لوگ نا قیامت تک نا یہ نانے دی اذان دی گل کر سڑنا تو نواسے دی نماز دی بھی گل کر سڑنا نواسے دی سجدے بھی گل کرنے دسو حسین نال بھی کوئی رڑ سکتا ہے حسین دا بھی کوئی مقابلہ کر سکتا ہے وہ داتا صاحب نا آئی لوگ آدھیں جی ذکر حسین لگی ہوئے ہو ذکر حسین نہ لگی ہوئے اسی دے نانے دا ذکر لگی ہوئے ہیں اس دین دا ذکر لگی ہوئے ہیں داتا صاحب نا اپنی کتاب کشف المجوب بیچنا بڑی سونی گال لکھ دیں اساں لوگ داتا صاحب نے جان دیں کس گلو اتھ لنگر لبدا ہے یہی ہے نا کدی ویکھی نہیں کہ انہاں کتاب کس طرح دی لکھی ہوئی ہے کیڑی گال لکھی داتا صاحب کشف المجوب نے بڑی خوبصورت گال لکھ دیں آدھن ایک دن کریم نبی نے گھر تشریف فرما ہاں حسین چھوٹے جے شہزادے بچے آن باہر تشریف لے بچے نہیں ہوندے کو نمی نمی شے ویکھ ہون کہ آگے گھر لگن سان لے دیو حسین چھوٹے جے بچے آن باہر تشریف لے آئے نا تے آکے دے نانا باہر سارے اپنی سواریاں تے بیٹھے ہوئے نا میرے کو سواری کوئی نہیں مسعود وارن اداس منہ بنا لیا میرے کریم نبی حسین بڑا پیارے آن نا میرے کریم نبی حسین اپنے ہاتھ مبارک میرے کریم نبی نے داتا سے لکھ دیں میرے کریم نبی اپنے ہاتھ مبارک زمین تے رکھے تاکہ حسین میری پشت سوار ہو جا سواری کر لے ان گال سنیں آدھیں سواری کرنے لگے نا پشت سوار ہوئے سوار ہو کے پھر آدھیں نانا جیڑے باہر آنا انہاں دی سواریاں وے کولنا گلے وے لگاما بھی آن میرے سواری دے گلے وے لگام ہی کوئی نہیں ہے آدھیں میرے کریم نبی کپڑا چکیا اپنے گلے وے دیکھ حسین آگیا پتر للہ لگام بھی داتا صاحب آدھیں جیڑی ان گال سنن آڑی ہے داتا صاحب میرے کریم نبی دے گلے وے کپڑا پا کے حسین دائیں طرف کپڑا کرنا میرے کریم نبی دائیں پاسے ٹور پڑھتے سوار آننا آدھن بائیں طرف کرنا میرے کریم نبی بائیں طرف ٹور گئے انہوں نے سبحان اللہ چھڑی جیڑی داتا صاحب دے تشریح لکھ دینا وہ آدھن کہ جس ٹائم حسین پاک لگام دائیں طرف کرنا میرے کریم نبی دائیں طرف ٹور جان جس ٹائم بائیں طرف کرنا میرے کریم نبی بائیں طرف ٹور جان داتا صاحب کیا لوگو اوے نبی دی امت والے ہو دوڑا نبی دونے گل سمجھا گیا ہے پوچھیا کی انہاں کیا گل دھیان نال سنیا جے انہاں کیا حسین دائیں طرف لگام کرن کریم نبی دائیں طرف جان بائیں طرف جان اس پاس جان آدھن سونے نبی قیامت تک امت نہ سمجھا گئے کہ امت آلے ہو جس پاس سے حسین دا رخ ہونا ہے اس پاس سے محمد مصطفیٰ دا رخ ہونا ہے
اس آخیا دائیں طرف لے گئے نا تو سونے نبی دائیں طرف ٹر گئے، بائیں طرف گئے تے بائیں طرف ٹر گئے. انہاں کیا قیامت تک انہاں آخیا کہ لوگو بڑے مسلیاں وچ نہ پویا جے، بڑیاں تقریراں تے تبلیغاں وچ نہ پویا جے، بڑے بڑے نویاں کہانیاں نکلنیاں جے، نویاں گلاں میں نہ پویا جے. جس پاسے حسین دا رخ ہونا ہے نا اس پاسے دین اسلام دا رخ ہونا ہے. اگر تسی اس تو الٹ چلے نا تسی ہر پاسے اور چلے جاؤ گے، دین اسلام وال نہ جاؤ گے. میرے دوستو میرے کریم نبی حسین اتنا پیارا آیا نا کہ ایک دن میرے کریم نبی نماز پڑھا کے نا سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دے حجرے دے باروں گزرن لگے نا تے اندر حسین روے پیا. میرے کریم نبی نا تڑپ کے واپس آ گئے، اندر گئے کہ آدن فاطمہ اے حسین نہ رون دیتا کر، اے حسین میں بڑا ہی پیارا ہے. تو اس نبی جس نے حسین اتنا پیارا آیا اس نے امت کی کیتا. میرے دوستو کربلا میں جڑا ذبح ہویا نا کون آن؟ بولو نا کون آن؟ آل محمد آن نا. تے جنہ ذبح کیتا آیا وہ کوئی کافر آن، وہ کوئی یہودی آن، وہ کوئی عیسائی آن، وہ کوئی مشرک آن، کون آن؟ میرے دوستو نام نہاد کلمہ پڑھن جڑے اس نانے دا کلمہ بندے آکھیا عقل دی ویکھو کہ عقل دی خطاہاں ویکھو نہ بدبختی انہاں دی ویکھو. ایدے آل محمد نے ذبح کر دے پہ انہوں دے نماز وجہ کے انہوں دے درود بھی پڑھ دے پہ ہیں. انہاں کہ جنہاں تے درود پڑھی دا انہاں دے گلے تے خنجر نہیں چلائی دا. امام زین العابدین آن نا میرے دوستو لوگ اجا دن کربلا دی داستان کتھوں سنی ہے؟ اے تسی گلاں تے انج کر دے ہو جویں کتاباں لکھن والے ٹبے کربلا تے بیٹھے ہوئے ہیں سارا منظر ویکھ دے پیاں. اج کل بڑی یہ گل کردے ہیں کہ جی کتاباں انج لکھی ہوئی ہیں تقریراں انج کر دے ہو جویں ٹبے کربلا تے او بندہ کتاب لکھن والا بیٹھا ہویا ہے تے ویکھ کے واقعہ لکھدا پیا آیا. میں آکھیا کتاب لکھن والا تے نہ آیا بیٹھا لیکن امام زین العابدین تے بیٹھا ہویا ہے نا. میرے دوستو مدینے تو لے کے کربلا تک انشاءاللہ کربلا چلاں گے پہلے گل سنیں. مدینے تو لے کے کربلا تک، کربلا تو لے کے واپسی مدینہ تک اتنے وقت وچ جس انسان ایک ایک واقعہ اپنیاں اکھاں نال ویکھیا نا او دا نام کی ہے؟ امام زین العابدین ہے. اس کربلا دی ساری انہاں ہی گل دسی ہے نا. لوگ ادن کس ویکھی ہے؟ میں کہ امام زین العابدین دیاں پاک اکھاں ویکھیاں. ادن امام زین العابدین کربلا تو بعد جدن مدینہ شریف آئے نا ہر ٹائم آپ روندے رہندے ہاں، آپ ہر ٹائم اپنی اکھاں وچوں آنسو ہوندے رہندے ہاں. ادن اتنے آنسو ہوندے ہاں کہ اکھاں وچوں خون نکلن لگ پیا. آپ دے بیٹے نا حضرت امام بکر ایک دن آپ دی بارگاہ وچ پہ آئے تے آدن ابا جی تسی مین بڑے پیارے ہو، اے ہر ٹائم دا تہاڈا رونا میتھوں نہیں ویکھیا جاندا، ہن تے آنسواں دی جگہ خون نکلدا ہے. تسی اجازت دے ہو تے میں کوئی حکیم نہ لے آواں جیڑا اس مرض دا علاج کر دے. امام زین العابدین آکھیا بیٹا اے میریاں اکھاں جو کچھ ویکھ کے آئیاں ہوئیاں نا کوئی ہور ویکھدا نا تو دا کلیجہ پھٹ جاندا. اس آکھیا بیٹا اے تو نہیں جاندا. اس آکھیا باپ انہاں پیارے ہو میں اجازت دے وہ میں کوئی حکیم لے آواں. انہاں کہ بیٹا تو تیرا دل رکھن واسطے جا حکیم لے آیا. ادن حکیم آیا نا امام زین العابدین دی نبض ویکھی حال ویکھو نا کہ اللہ دا شکر ہے بالکل صحت مند ہو. اے اکھاں وچوں آنسو تے خون تہاڈا کیوں نکلدا ہے؟ لگدا ہے تہاڈے اندر کوئی بڑا گہرا غم ہے. وہ سکھیا اسی حکمت جاندے ہیں اسی آدھے ہیں کہ غم جیڑا بیان کریے نا تے غم ہلکا ہو ویندا ہے. تسی غم بیان کرسو تہاڈے دل دا بوجھ ہلکا ہو جاسی. امام زین العابدین آکھیا اے غم دی داستان اتنی لمبی ہے تین کتھوں سناواں؟ تین اوتھوں سناواں جس ٹائم سن مدینے تو کڈے آنے، تین اوتھوں سناواں جس ٹائم مکے تو کڈے آنے، تین اوتھوں سناواں جس ٹائم ساڈے تے پانی بند کیتا آنے، تین اس تے سناواں جس تے میرے بابے دا سر نیزے تے ٹنگیا آنے، تین اوتھوں سناواں جس تے کوفے دے بازاراں وچوں گزرے آسو. جو ادن امام زین العابدین غازی عباس تے جاندے آن نا مزار تے جا کے رونا تے ادن رونا تے بڑا ہی آزاری کرنی. تے لوگاں ایک دن آکھیا کول جا کے ویکھیا نا امام زین العابدین روندے بھی ہیں نال تے گل بھی کردے ہیں. لوگ قریب ہوئے تے کی ویکھن پہ امام زین العابدین غازی عباس اپنے چچا دے روزے تے رون پہ نا تے نال آکھن پہ غازی عباس تیرے کربلا وچ جڑے بازو کٹانے آن نو بڑے اوکھے آن. ادن مڑ رون تے اکھن عباس تیرے کربلا وچ بازو کٹانے سوکھے آن. مڑ اکھن عباس تیرے کربلا وچ ہوٹ کٹانے بڑے اوکھے آن. مڑ رون تے اکھن عباس تیرے کربلا وچ ہوٹ کٹانے سوکھے آن. مڑ رون تے اکھن عباس تیرے کربلا وچ سینے تے تیر کھانے بڑے اوکھے آن. مڑ رون تے اکھن عباس تیرے کربلا وچ سینے تے تیر کھانے سوکھے آن. لوگاں کیا زین العابدین کی ہو گیا جے؟ کدی آدھی اوکھے کدی آدھی سوکھے گل تے دسو. انہاں کہ میریاں جڑا منظر ویدیاں پیانو تسی نو ویدے پہ انہاں کے سانت دسو. امام زین العابدین آکھیا جدن
میں کربلا دا منظر سوچدا نا میں ادا غازی عباس دے بازو کٹانے بڑے اوکھے آن ہوٹ کٹانے بڑے اوکھے آن سینے تے تیر کھانے بڑے اوکھے آن انہاں کہ تے سانویں پتہ ہے کہ کربلا وے تیر کھانے بازو کٹانے ہوٹ کٹانے بڑے اوکھے آن لیکن جڑا سوکھی آ دے ایک گل سمجھاؤ نا امام زین العابدین دا دن ڈھار نکل گئی روندیاں دن کہ کربلا دا جس منظر ویدا نا تے میں ادا عباس تیرے بازو کٹانے بڑے اوکھے آن تیرے ہوٹ کٹانے بڑے اوکھے آن تیرے سینے تے تیر کھانے بڑے اوکھے آن عدل لیکن جس تے میں کوفے تے دمشق دے بازار یاد کردا نا میں ادا عباس تیرے کربلا وے بازو کٹانے سوکھے آن تیرے کربلا وے چھوٹ کٹانے سوکھے آن تیرے کربلا وے تیر کھانے سوکھے آن لیکن سکینہ تے زینب ننا دمشق دے کوفے دے بازاراں میں جو لجا کے لگنا بڑا اوکھا آیا وہ دن انہاں کہ حکیم صاحب تسی ٹر جاؤ اے دوڑے واسطی کھیڑ دیں آدھن حکیم آکھیا اگر ایک گل نہیں جے نہ مننی تسی ساڑے امام ہو بڑے پیارے ہو تسی انج کرو کہ پھر ایک اور گل مان لو کہ تسی نا صبح اٹھ کے نا نماز تو بعد ذرا دریا دے کنارے چہل قدمی تے کیتی کرو ادنا ذرا طبیعت فریش ہو جاسی طبیعت آسودہ ہو جاسی امام زین العابدین کیا دریا دے کنارے جڑے ساڈے حال ہوئے نا وہ تو ویکھ لیندا نا تے دریا دے کنارے دی گل نہ کردا ہو سکیا پھر اگر اے نہ کر سکتے تے شام ٹائم ذرا بازار چکر لا لیا کرو رونق شونق ہوندی ہے او دے طبیعت جڑی آسودہ ہو جاسی انہاں کیا جڑے کوفے تے دمشق دے بازاراں وچ اساں رونق ویکھی نا جس ٹائم لوگ پتھر پکڑ کے کھڑے ہوئے آن لوگ ساڈا تماشا ویکھن لگے ہوئے آن جڑے او بازار ویکھن نا تسی یہ کدی وی نہ گل کردے میرے دوستو آل محمد تے کیڑی کیڑی گل سناواں کیڑا کیڑا ظلم آل محمد تے نہیں ہویا میرے دوستو اس زمین تے انج دا بھی وقت آیا کہ ایک پاسے خیمیاں وچ آل محمد بھوکی پیاسے بیٹھے ہوئے ہیں تے سر سجدیاں میں ہیں اپنے رب دی رضا وچ راضی ہیں تے ایک پاسے خیمیاں وچ جڑے ہیں ڈانس ہوندے پے ہیں ہوٹ ذبح ہوندے پے ہیں ہر پاسے کھانے چلدے پے ہیں ہر پاسے نویں نویں تماشے ہوندے پے ہیں میرے دوستو ایک پاسے یزیدی آن ایک پاسو حسین آئے آن میرے دوستو ادھر رب دی رضا آئی ادھر رب دی نافرمانی آئی آدن کربلا دا دن آیا نا تے انہاں سمجھیا کہ بڑا آسانی نال اساں جت جانا ہے اے کیڑی جنگ ہے کہ ایک پاسے 72 نا تے ایک پاسے 24,000 ہے اے کیڑی جنگ ہوئی اساں بڑی جلدی قابو پا لینا ہے اساں بڑی جلدی انہاں جڑا ہے نا انہاں دے گڑے ہیں او ذبح کر چھڑدے ہیں اساں بڑی جلدی انہاں تو بدلہ لے لینا ہے انہاں شہید کر دینا ہے لیکن میرے دوستو جس ٹائم جنگ شروع ہوئی نا آدن امام علی مقام خیمے میں کھڑے نا ایک ایک کر کے امام علی مقام تے قربان ہون پہ آدن امام علی مقام خیمے میں کھڑے آننا کہ اگے ویکھیا تے کی امام قاسم آئے ہوئے ہیں آدن امام قاسم کیا چچا جان ہے من کربلا و جان دی اجازت دے وہ آدن امام حسین سار چکیا نا تے سامنے شہزادے قاسم نے ویکھیا نا تے اکھاں وچ آنسو آگے اپنے بھائی حسن دی یاد آگے مدینے میں جڑا رڑ کے وقت گزارے آیا نا وہ وقت یاد آ گیا جڑا نانے نال وقت گزارے آیا نانے دی گود وچ نانے دے کنیاں وچ نانے دی پشتے وہ وقت یاد آ گیا اکھاں وچ آنسو آ گئے آکھیا بیٹا تین میں کیویں کربلا وچ جان دی اجازت دیواں اس میدان وچ جڑا جاندا ہے نا وہ واپس نہیں ہوندا آج میرے دوستو ایئرپورٹ تو پتر نے چھڈن جائیے نا تے والدین ہفتہ ہفتہ روٹی نہیں کھاندے کہ حالانکہ پتہ ہوندہ نا کمائیاں کرن گیا یورپ چل رہا ہے خیر خیریت نال چل رہا ہو تو جا چنگا رہنا سر میرے دوستو آل محمد دے جذبے تو قربان جاواں جنہاں اس میدان میں گلی جتھو کوئی بھی واپس نہیں آیا آدن امام قاسم کھڑے ہوئے نا تو سکیا چچا جان سارے اسلام تے قربان ہوندے پہ ہیں مینوی یہ سعادت تو تسی کیویں محروم رکھ سکتے ہو آدن امام حسین کسی دیواری اجازت دے دیا انہی نے انہاں کہا بیٹا چاچے تے بطریاں دے سیر تے اتے رکھوالے ہوندے ہیں انہاں دے سرپرست ہوندے ہیں میں تیرے کیویں گال دیواں کال میں حسن کی آکھاں گا کہ آوے تیرے ٹکڑے پہ نہیں تیرے پتر دے نہیں اے میں خیال حسین رکھیا آدن اس گڑے وچ کدائیں تویز آکھن دا رکا پایا ہویا امام قاسم کہا چچا جان جس تے میرے والد گئے آنا دنیا تو وہ میں ایک دے گئے آن تے آدھے آن جدننا اپنے چچا تے مشکل وقت بنی نا اے رکا کھول نہیں آدھن رکا کھولے آنا اتے لکھے ہویا قاسم بیٹا جدن کربلا وے جا میں نا تے تو ہی جان اپنے نانے دے دین تے وار چھڑ دیں
آدھے امام حسین قاسم نے ملے نا تے گلے لایا کہ آکھا بیٹا جا تو ہی اپنے رب دی رضا و راضی ہو چا. آدھے امام قاسم نکلے نا تلوار نکل کے نا علی دا پتر حسن دا لال نکلیا نا. آدھے یزیدی جڑے 24,000 فوجی مقابلے واسطے کھڑے آن نا جس ٹائم قاسم تلوار نکلیا نا آدھے سید دا رو بھی انج آیا حسن دے پتر دا رو بھی انج آیا. آدھے تلوار لے کے نکلیا نا آدھے یزیدیاں دے قدم جتھے آن اتھی جم گئے. ایک دوجے نہ کن پہ تو جا دوجا نہ کہ تو جا او کہ تو جا ہاں ہے کسی دی ہمت ہی نہ پوے. ایک آکھیا وچوں آ کے یار آپس میں کیوں لڑدے ہو. او جڑا خیمے وچ روم دے بادشاہ پہلوان ارزق بھیجیا ہویا ہے اس قدم کام ہونا ہے. او بدبخت سارا دن اٹھ دا گوشت کھاندا ہے شراب دے نشے وچ دو طرح دا انہاں کس طرح کیا. ارزق نے بلایا او بدمست جویں گھوڑے نہیں ہوندے ان آیا باہر بڑا لمبا چوڑا قد سو آ کے آتا ہے کدے نال مقابلہ کرنا ہے. انہاں کیا سامنے جڑا نوجوان کھڑی او دے نال آدن ارزق چہرہ چکیا نا تے علی دے پتر تے حسن دے لال تو دی نظر پئی نا آدن سر تو لے کے پیر تک ارزق کام گیا تے بہانے بنان لگ پیا اے بچہ ہے اس دے نال میں نہیں لڑ سکدا کوئی وڈا لے آویا جے تے آدھا اس دے نال میں نہیں لڑاں گا میرا پتر لڑے گا کہ اپنی جان بچائی نا. بیٹے نے بلایا نا بیٹے کہ ابا جی تساں میں بڑی جنگ سکھائی ساڈا کام ہی نسلاں تو جنگ کرنا ہے تسی تلوار دیو میں 5 منٹ وچ ہو کے آیا. اس آکھیا پترا ذرا دھیان نال جاویں اے جنہ دے چہرے میں ویکھے نہیں نا اے 5 منٹاں والی کھیڈ نوں. اس آکھیا بیٹا اے سر تو لے کے پیر تک جڑا ہوندا نہیں لوہے دا لباس جویں اج کل ترکی دے ڈرامے میں ویکھدے ہو لوہے دا لباس او پال ہے گردن اُتے لوہے دا گڑو بند پال ہے سر اُتے ٹوپی پال ہے. اس بیٹے آکھیا ابا جی ڈے فاستی کم ہو سکے پتر جیڑی اگوں گل میں ویکھدا پیا تو نہیں ویکھدا پیا ہویا. اس آکھیا سارا لباس اس بیٹے آکھیا لباس پال ہے ابا جی ویکھیا جے 5 منٹ وچ آیا. آدن ارزق دا پتر گیا نا تلوار اس کٹ کے نا امام قاسم تے وار کرن ہی لگا تے علی دے پتر تے حسن دے لال اپنی تلوار کڈی آدن ایک وار کیتا کیڑا ایک وار کیتا آدن ارزق دے بیٹے دے سر تے لگا آدن او دی ٹوپی بھی 2 ٹکڑے ہو گئی او دی کھوپڑی بھی 2 ٹکڑے ہو گئی اس دا جڑا گلے دا گلو بند آیا وہ بھی 2 ٹکڑے ہو گیا گردن بھی 2 ٹکڑے ہو گئی سارا لباس بھی 2 ٹکڑے ہو گیا تے جسم بھی 2 ٹکڑے ہو گیا. صرف اس بدبخت دا جسم 2 ٹکڑے نہ ہویا بلکہ جس گھوڑے تے سوار آیا نا او گھوڑا بھی 2 ٹکڑے ہو گیا. آدن لوگ منظر ویکھن پہ ارزق جڑا آیا کم کے رہ گیا تے یزیدیاں نے بلا لیا عمر بن سعد نے بلا لیا ہولی نے بلا لیا شمن نے بلا لیا بلا کے آدھا ہے ایک گل تے دسو جملہ غور نہ سنیا جے بلایا نا سارے نے آدھا ایک گل تے دسو اے علی دے پتراں جنگ دی ٹریننگ کتھوں لئی ہوئی ہے. علی دے پتراں جنگ دی ٹریننگ کتھوں لئی ہوئی ہے. علی کوئی اکیڈمی بنائی ہوئی ہے جتھوں انہاں ٹریننگ لئی او بدبخت نا ہان تے آلے محمد دے بغض نال بھرے ہوئے دشمن آن لیکن اودن سچ انہاں دے منہ تو نکل گیا. انہاں کہ ارزق انہاں ٹریننگ لئی نہیں بلکہ سکھے سکھائے آئے ہوئے ہیں. وہ اگر دن گل یاد آ گئی نا کہ ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو نا حسن تے حسین موجود آن میرے کریم نبی آکھیا حسن تے حسین نا ذرا میں کشتی تکار کے وکھاؤ ذرا میں کھول کے تے وکھاؤ. آدن حسن تے حسین نا کشتی کرن لگ پے حسن وڈے آن حسین چھوٹے آن میرے کریم نبی نا حسن نا آکھن پہ حسن اے جڑا حسین ہے نا اس نے بازووں تو پکڑ اس نے کمر تو پکڑ اس نے ٹنگاں تو پڑو. سیدہ پاک سلام اللہ علیہ دروازے دی اوٹ تو ویکھن پیاں آدھی انہوں نے ویکھیاں نا اندر آ گیا نے کہا بابا جان ایک گل عرض کراں آپ آکھیا کر. انہاں کہا حسن وڈا ہے حسین چھوٹا ہے تسی حسن نہ داؤ دس دے پے ہو حسین چھوٹا اس نے داؤ کو نہیں دس دے پے. میرے کریم نبی آکھیا فاطمہ جو کچھ میں ویدہ پیا نا تو نہیں ویدی پئی. انہاں کہا دسو تو صحیح. انہاں کہا حسن میں داؤ دس دا پیا حسین جبرائیل دس دا پیا ہویا ہے. اے میرے دوستو یالے محمد او عظمتاں والے تھے او این رب دی رضا من کے نا اوتھے ٹبے کربلا وچ بیٹھے ہوئے ہیں. اس آکھیا نا آیا نہ ہوگا ایسا حسن و شباب ریت پر آیا نہ ہوگا ایسا حسن و شباب ریت پر گلشن زہرا تھے تھے سارے گلاب ریت پر آیا نہ ہوگا ایسا حسن و شباب ریت پر گلشن زہرا کے تھے سارے گلاب ریت پر عشق میں کیا بچائیے کیا لٹائیے.
عشق میں کیا بچائیے کیا لٹائیے، آل محمد نے لکھ دیا سارا نصاب ریت پر۔ آدن یزیدیاں دا جس ٹائم وس نہ چلیا، چاروں پاسے آدن انہاں تلواراں دی بچھاڑ کی نا، تے حسن دا لال قاسم جڑا ہے نا وہ بھی اپنی رب دی رضا تک پہنچ گیا۔ آدن حسین اپنے بتیجے لین گئے نا، تے آدن اتنا ماشاءاللہ قامت آئی نا کہ ہتھاں وچ قاسم نہ پایا ہویا نے نا، تے آدن آپ پورا انہاں دے جڑا لاشا ہتھاں اٹھایا، خیمیاں لجان پہ نا، تے جڑے پیر آن آکھ دے وہ زمین اتے گسیٹ دے جاندے پہ ہوئی آن۔ آدن جا کے نا خیمے کو رکھیا قاسم دا، کیا کہ یا اللہ حسین دی اس قربانی نے اپنی بارگاہ وے قبول فرما لے۔ آدن خیمے وچ واپس آئے نا، تے اگے کی ویکھیا کہ اگے او کھڑا ہے جدا نا شبیہ مصطفیٰ ہے، جدا نا شہزادہ علی اکبر ہے۔ میرے دوستو علی اکبر جی رہنا نا شبیہ مصطفیٰ آتے ہیں۔ آدن جس ٹائم نا آپ نکل دے آن نا مدینے دی گلیاں ویچ، چھتاں تے مجمع لگ جاندے آن، گلیاں بھری جاندیاں آن، لوگ آدے آن انہاں ویکھ لیا نا تے سونے نبی نے یاد کر لیا ہویا، ساڑے دلاں نو ٹھنڈ پہ جاندی۔ آدن آپ قرآن انج پڑھ دے آن نا، جس ٹائم قرآن پڑھ دے آن گلیاں بھری جاندیاں آن۔ آدن آپ جس ٹائم خیمے وچ آئے نا تے اپنے بابا کول آئے، کیا بابا بیٹیاں دے ہوندے نا جڑے باپ ہوندے نا او کربلا نہیں جاندے، او میدانہ وچ نہیں جاندے ہیں۔ حسین آکھیا تو تے شبیہ مصطفیٰ ہیں، تین ویکھ کے تے اسی دلاں ٹھنڈ پا لیندے ہیں۔ آدن چہرے والا غور نال ویکھن پہ نا حسین تے اپنا نانا یاد آ گیا، نانے دا روزہ یاد آ گیا۔ میرے دوستو دن مدینے دے مالک کون آن؟ دسو نا مدینے دے مالک کون آن؟ حسین پاک ہی آنا۔ اس ٹائم میرے دوستو کائنات وچ کسی نبی دا نواسا موجود نہ آیا حسین بن علی تو علاوہ۔ مدینے دے سجادہ نشین آخلو، سرپرست آلو، مالک ہر شہن نا، لیکن میرے دوستو اودن مدینے وے ران دا حق آل محمد نہ کوئی نہ آیا۔ آدن آپ نے مدینہ یاد آ گیا۔ آدن امام زین العابدین اگلے دن میں ایک دن گل پڑی نا تو میرے دل نے ٹھنڈ پہ گئی۔ اسی نا ایک فصیح الدین دا ایک بڑا مشہور کلام سن دے ہیں نا کہ آکھی سونے نو ہوائے نہیں، جے تیری گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے۔ اوہ عبدالستار نیازی ایک تے میاں والی آن نا مجاہد ختم نبوت، عبدالستار نیازی ایک شاعر آن فیصل آباد دے، میں پڑھا پہ انہوں نے نا ایک گل دا دل نے ٹھنڈ پہ گئی۔ انہوں نے کیا پتہ ہے انہوں نے یہ جڑا کلام آیا نا انہوں نے ایک ترجمے وچ لکھیا آیا۔ میں کہ پڑھیا کیویں ترجمے لکھیا؟ آدن امام زین العابدین جس ٹائم شام دے قید خانے میں چاہنا تو پتہ بڑے سخت بیمار آن، بخار آن۔ آدن ایک دن قید خانے میں بیٹھے دے کدائیوں ہوا آئی کہ آل محمد دا وکو نا ظرف ہے کہ اے نہیں کہ آخ دے پیون کسی کنہ دے اولاد آسو کنہ دے بیٹے آسو سارا گھر زبا ہو گیا، آج اسی خیمے قید خانیاں میں قید آن کیڑی مشکلاں ویچاں۔ آدن نہیں، آدن آواز گزری نا تے آدن انہاں جڑے عربی وے شعر رکھے آن نا او دا عبدالستار نیازی ترجمہ کیتا آیا کہ امام زین الدین آکھیا آکھی سونے نو ہوائے نہیں جے تیری گزر ہوئے میں مر کے بھی نہیں مردہ جے تیری نظر ہوئے۔ انہاں کیا آل محمد دا مقام رضا ویکھو، اس ٹائم بے کے اپنے نانے دی رضا یاد کر دے پیان، انہاں دی نظر نہ یاد کر دے پیان، اپنے شہر مدینہ یاد کر دے پیان۔ آدن حسین علی اکبر نہ کیا بیٹا تو ٹر گیا تے جڑا ہے پچھو انہاں دا خیال کس رکھنا ہے؟ اس کہ ابا جی میں نے پہلو جان دے وہ میں اپنے دین تے قربان ہونا ہے۔ آدن حسین اپنے بیٹے نے گلے نہ لایا نا تے میرے دوستو آکھیا یا اللہ اس نے اپنی رضا وچ قبول فرما لے۔ میرے دوستو ایک کسی گھر وچ نا کوئی ایک مرنا ہو جاوے نا تے ویکھیا کرو کہ باپ دا حال کی ہویا ہوتا ہے۔ ساری عمر اس باپ دی کمر سیدھی نہیں ہوندی۔ میرے دوستو آل محمد دا دکھ تسی محسوس کر سکتے ہو، انہاں دا کم محسوس کر سکتے ہو جنہ جوان پتر نا اپنے نانے دے دین تے وارن واسطے کیتے۔ لوگ آتے آن کہ جی حسین ابن علی گل ویکھو نا لوگ تو کرن لگے منہ نال گل کرن لگے کیڑا لگدا ہے؟ آدمی جی حسین بیعت کر لیندے ہاں، نہ آپ اوکھے ہوندے نہ اپنا ٹبر نہ اوکھیاں کر دے، بندے گل کر چھڑ دے نہ سوچیاں سمجھے بغیر۔ آدمی جی بیعت کر لیندے نہ آپ اوکھے ہوندے نہ اپنی اولاد نو اوکھے کر دے، آپ بھی ذبح ہو گئے اولاد نے بھی ذبح ہو لیندے۔ میں کہ بیعت کیویں کر دے؟ انہاں کیا یزید دی ہاتھ وچ ہاتھ ہی نہ یا دینا دے چھڑ دے۔ میں کہ کیویں دے چھڑ دے؟ اس یزید دی ہاتھ وچ کیویں ہاتھ دے چھڑ دے؟ یزید دا ہاتھ کیڑا آیا جیڑا سارا دن شراب نہ لگدا آیا، جیڑا سارا دن شراب نہ لگدا آیا، جیڑا باندران لگدا آیا، جانوران لگدا آیا، بدکار عورتان لگدا آیا، ڈانس کرنے والے نوجوانان لگدا آیا، ہر بری چیز نہ لگدا آیا، ایڈا گندا تے پلید ہاتھ تے لوگ آدن اس ہاتھ وچ او ہاتھ ٹور جاندا کیڑا ہاتھ؟
جیڑا محمد مصطفیٰ دے چہرے لگا ہویا آیا، جیڑا سونے نبی دی ریش مبارک نہ لگا ہوئے، جیڑا آپ دے ودوہال سینے لگا ہوئے، جیڑا آپ دی واللیل علی ظلف نہ لگا ہویا ہوئے، جیڑا آپ دے سارے جسم مبارک چھویا ہوئے، جیڑا ہاتھ سجدہ پاک سلام اللہ علیہ نہ لگا ہوئے، جیڑا مولا علی لگا ہوئے، انہاں کیا اڈا پاک ہاتھ ہے، اڈا پاک تے طیب ہاتھ ہے، اڈے پلید ہاتھ وے جا سکتا آیا۔ آدن کربلا دا واقعہ سنو نا، دوان عباس دے کٹے ہوئے بازو بھی لبسن، دوان قاسم دے جسم دے ٹکڑے بھی لبسن، علی اکبر دا جسم چیریا ہوئے لبسی، حسین دا سارا نیزے تے بھی لبسی، ایک شاید دوان خدایوں نے لبسی، حسین ابن علی دا ہاتھ نہ لبسی کہ یزیدیاں کیا چلو زندگی میں نہ دیتا بعد میں تو ہاتھ میں جاتا لے لے آیا نا آدھے نے قدرت دے ہیں کہ تسی جتنی بھی داستانہ سنیاں ہونیاں تو حسین ابن علی دا سار دی گال ہوئی ہونی، عباس دے بازوں دی گال ہوئی ہونی، قاسم دے ٹکڑیاں دی گال ہونی، ہر گال دی گال ہونی ہے، لیکن دن آج تک قدائیوں یہ نہیں لکھے ہونا کہ یزیدیاں حسین ابن علی دا ہاتھ بھی مل گیا ہے کہ انہاں کہ زندگی بھی نہیں ہون تے بیعت ہو گیا ہویا ہے نا۔ میرے دوستو اے جڑی مسجدہ میں رونکاں جے نا، یہ رونکاں عام نہ سمجھیا کرو، اے جڑی اڈے سکون نال سجدے دین دیو نا، یہ سجدے عام نہ سمجھیا کرو، یہ جڑی دین دی اتنی رونکاں لگی ہوئی ہیں نا، اج تے سان نماز نہ کرن تو کوئی روک نہیں سکدا، نماز پڑھن تو کوئی روک نہیں سکدا، یہ دین دی جڑیاں شمع ہیں نا، دین دیاں جڑیاں شمع ہیں نا، انہاں وچ تیل نہیں جلدا پیا، یہ وچ آل محمد دا خون جلدا پیا ہویا، یہ اپنے آل محمد اپنے خون نالے شمع جلائیں ہوئی ہیں۔ ادن علی اکبر میدان وچ گیا نا تو حسین دا لال جس پاسے جاوے نا بس اتنا ہی پتہ لگے کہ گھٹا جس پاسے اٹھدا پیا ہے نا، مٹی دا طوفان جس پاسے اٹھدا پیا ہے، اس پاسے جڑا ہے نا حسین علی اکبر جاندا پیا۔ ادن ہر پاسوں تلوار دی جڑیاں لاوے یزیدیاں دے پشتے لا چھڈن، یزیدیاں دی گردناں تے گردناں کٹن ہون پے۔ ادن یزیدیاں اور سمجھ کوئی نہ رلی، انہاں چارے پاسوں علی اکبر نے گھیر لیا، آدھن چارے پاسوں گھیر لیا نا تے آدھن چلو 22,000 نہ ہو سن، 24,000 نہ سن، 22,000 ہو سن، میں کہا 22,000 چھڑ کے 10,000 بھی تیر مارے ہوں، چارے پاسوں آدھن تیر مارے، آدھن اتنے تیر مارے کہ علی اکبر دا جسم وچ کوئی جگہ ایسی نہیں جتھے تیر کوئی نہ لگا ہویا۔ آدھن تیران دی اتنی بچھاڑ ہوئی کہ آپ دے سینے وچ نہ تیر لگ گیا، آدھن تیر لگا تے آپ خیمے آواز دیتی یا با یا با۔ آدھن امام حسین دوڑ دے آئے کہ بیٹا گھوڑے تو گردہ پیا جو ڈلکدہ نہیں پیا ہوندہ، تیر ویکو 10,000 تیر کتنا ہونا ہے یا 15,000 تیر کتنا ہونا، ایک تیر لگا ہوئے کٹ لگا ہوئے بندے برداشت نہیں ہوندہ۔ آدھن حسین پاک دوڑ دے آئے نا تے اپنے بیٹے نے ہتھاں میں تھام لیا، لوگ آدھن جس نے حسین پاک خیمے اللہ چلے آنا، حسین پاک دی عمر تقریباً 56 سال آئی، آپ دے سر تے داڑھی مبارک دا ایک بال بھی سفید نہ آیا۔ کسی پوچھیا نا کہ 10 محرم دا دن کتنا ڈڈ آیا، وہ سکیا اتنا ڈڈ آیا کہ ایک دن وچنا علی دا جوان پتر بوڑا ہو گیا ہے۔ آدھن حسین جا کے ہتھاں وچ پیا نا تے علی اکبر ڈھاندیاں نال اے نہیں آکھیا ابا جی اسی پیاسے ہیں، اسی کئی دن تو کھانا نہیں کھادا ہویا، ابا جی اسی کون ہاں؟ میرے دوستو کوئی آج میں نا 1400 سال بھی بعد اس نبی دی آہل دا آیا، تسی لوگ اٹھ کے استقبال کر دیو، اس تو نہ کر دے کسی کوئی بڑے چودری آ گئے سردار آ گئے ہیں، پتہ نہیں اس کئیاں نال ماڑے ہو ساں، تسی میرے دوستو اٹھ کے اس تو یہ احترام کر دیو کہ بندے نہ سا نہیں ویکھنا، اس بندے دی رگاں میں جڑا خون رسول دوڑدا پیا وہ ویکھدا ہوندا ہے۔ تے میرے دوستو وہ تے میرے نبی دے نواسے آن، میرے نبی دی اولاد آئی۔ آدھن ہاتھ حسین پاک پڑ کے رہا نا تے علی اکبر جیڑا ہے نا تیرہ نال پڑے ہویا ہے، اسے نے کہا ابا جی ساڑھے نال بھی چنگے اسٹم کائنات وچ کوئی ہے، ساڑھے نال بھی افضل کوئی کائنات وچ ہے، ساڑھے نال بھی شانہ کوئی کائنات وچ ہے، ابا جی تسی جنتی نوجوانہ دے سردار نو، ابا جی دوڑی ماں زارہ پاک نہیں ہے، دوڑا بابا علی شیر خدا نہیں ہے، ابا جی ساڑھا نانا ہو نہیں جدی وجہ تو سارے دین لبا ہے۔ میرے دوستو آل محمد دا ذرا ویکھو نہ کوئی گل نہیں کیتی، تیرہ نال چور نہ پتہ کی آدھے پہ آدھن ابا جی اے سارے تینوں وچوں جڑا تیر میرے سینے وچ نہیں کھپیا ہویا، کدی ایک کٹ چھڈوا ہو نا تے میں نہ یزیدیاں بدبختاں دیاں گردناں اڑا چھڑدا۔
ہر دن حسین پاک جس ٹائم تیر کھڑن واسطے ہاتھ بڑھایا نا، ہر دن زمین بھی کم گئی، اسمان بھی لرز آ گیا۔ ڈاکٹری دا اصول ہے، حاجی صاحب سرگوت آدم پہ ہسپیٹل بڑے اصول ہے ڈاکٹری دا، جتنا وڈا بھی وڈا سرجن ہوئے نا، جڑا دیاری 50 آپریشن بھی کردہ ہوئے، لیکن جس ٹائم وہ سامنے وہ پتر دا جسم ہوندہ اس نے آپریشن دی اجازت نہیں لبدی۔ وہ آدم جتنا بھی وڈا سرجن ہے نا، اس جم چیرہ دین لگنا ہے، دے ہاتھ کام جانا ہے۔ میرے دوستو علی دے پتر دا حوصلہ وے کو پتر آکھیا ابا جی جڑا سینے میں چیئے نہیں کھبیا ایک دی تسی کٹ دیو آو نا تے میں نہ جزیدیاں بدبختہ دی ہور گدنا اڑا لیتا۔ حدن حسین آیا نا، ہاتھ بڑھایا، حدن جڑا زمین کھم گئی، اسمان کھم گیا، حدن وچو تیر کٹیا نا، خون دا فوارہ نکلیا تے علی اکبر پڑھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حدن حسین پاک نا نظر اسمان الپائی کیا کیا میرے مالکہ میری اس قربانی نے اپنی بارگاہ بھی قبول کر لے۔ آدھن علی اکبر دا لکشہ ہتھا میں چکیا نا، آدھن چوکے نا جس ٹائم خیمیاں لجان لگے نا تے آدھن کہ حسین پاک دی اوندیاں عمر 56 سال آئی تے سار تے داڑی دا ایک وال بھی سفید نہ آیا، لیکن واپس جان پہ نا ساری داڑی بھی سفید ہو گئی تے سار دے بال بھی سفید ہو گئے۔ آدھر خیمے دی اوٹ وچو میرے حسین پاک دی نا 7 سالہ دی معصوم بچی سکینہ سلام اللہ علیہ ویکھڑ پئیاں، جس ٹائم حسین پاک نے ویکھ دیا کیا نا کہ دن پھپھو میرے بابا بوڑھے ہو گئے۔ آدھر پیاس نالنا معصوم پچھے معصوم خیمے میں رہ گئے۔ علی اصغر 6 مہینے دا، آدھر 2 دن ہو گئے معصوم رویا ہی نہیں۔ لوگ ادھر کیوں نہ یا رویا؟ میں کہ جدے حلق میں پانی بھی نہ ہوئے اس معصوم دی کی آواز نکل نہیں۔ سکینہ آئی نا چھوٹا بھائی آئی، چھوٹیاں بہناں پتہ بڑے پیارے ہوندے، اس تو برداشت نہ ہویا۔ آدھے نو سکے ابا جی نہ کھانگی، ابا جی نراض ہی نہ کدائیں ہونا تے چاچیاں نہ پتہ بتیجیاں بڑا پیار ہوندہ ہے۔ آدھے نو غازی عباس کو گئیاں کیا دیاں چاچو عباس میں نہ اپنی پیاس دی کو نہیں پرواہ، میں برداشت کر دی پہیاں۔ میرا 6 ماہ دا علی اصغر ہے نا معصوم بھائی، اس کو پیاس برداشت کی ہوندی ہے، 2 دن دا رویا بھی نہیں ہے۔ تو سینج کرو نا میں نے کدی تھوڑا جا پانی لے آ دیو نا میں علی اصغر دا دیسا۔ آدھن عباس جان لگے تو حسین روکیا تھا، آدھن حسین میں نہ روک، پتیجیاں دی گلنا دا موڑد نہیں ہوتا، میں جان دیو۔ آدھن آپ پانی لین گئے نا، فرات تو بھریا پانی تے آدھن جس تک جان لگے نا تے آدھن انہاں بدبختہ ویکھیا کہ اگر پانی لے گیا خیمے تک نالے محمد پانی پی لینا ہے۔ آدھن انہاں ایک مارے تلوار آپ دا دایاں کٹ گیا، ایک مارے بایاں کٹ گیا، علم آپ ہوٹھا نال سمار لیا۔ آدھن انہاں ہوٹ کٹے تے علم زید تھام لیا۔ آدھن لوگاں کیا علم نیچے کیوں نہ گریا؟ میں کیا جس علم نے سجدہ چوک لیا ہویا ہے نا اس دین دا علم قیامت تک بھی کدی نہ گرے گا۔ آدھن حسین پاک آپ در غازی عباس نے تیر مارے نا، آپ مشق آئی نیچے گر گئی، پانی نیچے گر گیا۔ حسین آکے بران تھامیا نا، میں کہ غازی عباس تیرے تے صدقے جاواں۔ حسین پاک دے پتہ آپ کون آن؟ آپ سکے بھائی نہ آن، آپ ستیلے بھائی آن۔ لیکن میرے دوستو ستیلے بھائی وفا دیو داستان لکھی نا کہ دنیا میں جدن بھی وفاداران دی گال ہونی ہے نا سب تُتے نا غازی عباس دا لکھے ہونا ہے۔ دنیا میں جدن بھی وفا دی گال ہوندی ہے نا تے غازی عباس دا نام سب تُتے ہوندہ ہے۔ آدھن آپ گرے نا تے آخری دم تے آن تکن پہ حسین ہے تو جیڑا شہید ہوندہ ہے نا او دا لاشا خیمی اللہ جندہ ہے، میرا لاشا خیمی اللہ لہ جامی۔ اس نے کہا کیوں؟ اس نے کہا میں سکینہ کی منہ وکھاساں، بتیجی بڑے ماردن میں پانی لین گلیا آیا۔ لوگ آدھن انہا پانی کیوں نہ یا لجان دیتا؟ آدھن انہا وچو یزیدیاں وچو ایک بدبخت بولے آیا کہ انہا بچیاں تکلیف دو، وچو ایک کسی بولے کہ بچیاں کی ہے بچیاں پانی پین دو۔ ہو سکے جنی بچیاں تکلیف ہو سی حسین نو نہیں دیر تکلیف ہو سی۔ میرے دوستو کدھر نال کر دے میں کدھی سوچے آجے نبی دے خون نال، نبی دی آل نال، پھر بھی آج لوگ آکھڑ کے یزیدی قافلے وچ کوئی بندے ٹھیک آن۔ جس نبی دی آواز اچھی ہو جائے اس نبی نال انسان دے سارے عمال غرق ہو جاندے، جدی اولاد کٹ گئی تھی وہ بھی جنتی ہو گئے۔ میرے دوستو ایک دی آپ بھی اس گل سوچ لیا کرو، وہ بھی آج بدبخت ہو گئے جنتی۔ میرے دوستو انسان کیڑی مسلمانی ساڑی ایسی انہا مسئلے کر دی کیوں ہوا؟ جس نبی نال قرآن دا کی حکم ہے آواز اچھی ہوگی دوڑے عمال غرق ہو جانے، وہ دی اولاد پوری کٹ چھڑو تے آکو جنتی ہیں۔ دسو جنت مالک کون ہے؟ بولو نا کون ہے؟ کریم نبی ہیں نا، بیویاں عورتاں دی مالک کون ہیں؟ سیدہ زہرا پاک ہیں نا، نوجواناں دے سردار کون ہیں؟ حسن تے حسین ہیں نا۔
جنت میں بوڑھیاں جانا ہے؟ بولو نا، جنت میں تو بڑھاپا ہونا ہی کوئی نہیں، جنت میں تو جوانی ہونی ہے نا میرے دوستو۔ جنت مالکہ نہ لڑ کے تو آپ کو کیسا جنت اس میں جانا ہے۔ آدھر غازی عباس گرے نا نیچے، حسین تھا میں دیکھیا بھائی میں نے نا خیمے اللہ لے جائیں، میں سکینہ کیا، سکینہ سی چچا آپ تے حوضے کسر دے جام پیندے پہ ہو تے میرے علی اصغر واسطے پانی بھی نہیں لیاندا۔ آدھن حسین دا گھوڑا پکڑیا، علم پکڑیا تے واپس خیمے جان پہ نا تے آدھن اندر چھوٹیاں چھوٹیاں بچیاں ہور بھی وکھن پیاں تے آکن پہ سکینہ تیرے علی اصغر دا پانی آیا نا تے ساڑھے بھی کچھ چھوٹے روندے پہ انہوں نے پانی دے چھڑی۔ سکینہ آکیا میں حسین لجپال سخی دی بچیاں، پانی آیا نا پہلو دھوڑے بچیاں دے آنگے بعد ولی اصغر نہ دے میں گا۔ وہ دیکھا ویک مڑ تیرا چچا عباس اندھا پہ آئی۔ آدھن سکینہ جس ٹائم خیمے دی گوٹ وچو ویکھیا نا آپ دی ڈھا نکل گئی، اکھاں وچ آنسو آگے۔ لو لڑکیاں چھوٹیاں بچیاں سکینہ تو تے خوش ہو کہ چچا عباس پانی لیندے پہ نہیں۔ وہ سکیا دعا کرو شاءاللہ اون اڑا عباس ہی ہوئے۔ وہ سکیا کیوں؟ وہ سکیا جان والے دی ٹور ہو رہا ہے، جیڑا اندھا پہ ہے نا وہ تے ایجی اندھا پہ ہے جی وہ دبرا شہید ہو گیا ہویا۔ آدھن جس ٹائم خیمہ خالی ہو گیا نا، امام علی مقام خیمے لگے نا تے خیمے وچ نا ایک پھول علی اصغر پہ آیا، باہر نکلے نا تے آدھن ہتھاں وچ آج لوگ آدھن امام علی مقام علی اصغر واسطے پانی منگے آیا۔ میں کیا آل محمد دے نا ایک غیرت دے اصولوں دے خلاف ہے، جنہ دا غلام فرید تے کلر کار کولو لاٹھی مارے تے رب چشمے جاری کر چھڑے تے او آپ میں پانی منگدے گل پانی دی نہ ہی گل رب دی رضا دی جائے۔ آدھن عشق دی زبان میں چھکی ہے نا تے امام حسین نا علی اصغر نہ باہر کڑیا تے کڑ کے کہ مالکہ حسین دے باغ میں چھوڑ کوئی پھول بھی نہیں رہ گیا، ایک آخری پھول رہ گیا ہویا ہے جیڑی تیری دین اتے واریا کوئی دے مالکہ اے بھی قربانی قبول فرمال ہے۔ آدھن امام علی مقام جس ٹائم ہاتھ علی اصغر دا پکڑیا ہویا ہے نا آدھن سرمل بدبخت نیزہ جیڑا ماریا آیا دا وزن 12 کلو آیا تے آدھن 12 کلو آیا تے جیڑا علی اصغر دا ٹوٹل وزن 8 کلو آیا۔ آدھن جس ٹائم حلق میں لگا نا تیر آواز نکلنی کی آئی، معصوم بکھا پیاس آیا۔ آدھن امام حسین نا جتھے وڈے وڈے لاشے پہنو تے 6 مہینے در کیا تے مالکہ علی اصغر دی قربانی قبول کری۔ لوگ آدھر قیامت والے دیڑے جدن شہیدہ اٹھنا ہے نا اس دیڑے بھی بڑا عجیب منظر ہونا ہے، تمام شہیدہ بڑی شان والے ہونا ہے، بڑی شوکت والے ہونا، ہر شہید دی اپنا مقام ہونا۔ لیکن آدھر جس ٹائم شہیدہ میں جو علی اصغر اٹھنا ہے قیامت ادھر بھی حیران ہو جانا ہے کہ ڈیڑے شہید تے ایک 6 مہینے دا شہید تے اپنے نانے دے دین کی اس بھی جہان واری ہوئی ہے۔ حضر امام علی مقام خیمے لائے نا تے زین العابدین ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا۔ ہو سکیا بابا جان میرے جہان دے حسین کیا بخار نال تپدا پہ آیا زین العابدین۔ پتہ ہے جدن جنگ ختم ہوئی نا انہاں بدبختاں نا زین العابدین نے پیراں وچ بھی کڑیاں ماریاں، ہتھاں وچ بھی ماریاں تے گڑے وچ بھی ماریاں۔ ادنا بخار نال نڈال آن پیر نصیر آکے آیا نا نصیر عداوت کے بھی کچھ اصول ہوتے ہیں، نصیر عداوت کے بھی کچھ اصول ہوتے ہیں، کسی بیمار کو بیڑیاں نہیں پہنائی جاتی۔ آج میرے دوستو جیلنا میں کوئی بیمار ہو جائے اور بیڑیاں لاہ چھڑ دیں، لیکن آل محمد نے اس بخار دی حالت میں بھی آن میرے امام آکھیا زین العابدین تین نہ لجا جنگ میں گھال سکدا، تو اتنا بیٹا بیمار ہے بخار نال تپدا پہ ہویا ہے، تو انہاں بیٹیاں بچیاں دا سرپرست بن کے بیویاں دا جانا ہے، تیرے تو میرے نانے دی نسل چلنی ہے، بیٹا تین نہیں لجا سکدا۔ آدن حسین اپنی دستار نانے دی سر تے رکھی، اپنے باپ حیدر کرار دی تلوار پکڑی تے سیدہ زینب سلام اللہ علیہ بلایا، آکھیا زینب انہاں میرا خون دے پیاسی ہوئے پہ اجے دھڑے تے بڑے امتحان رانے بڑیاں مشکلہ رانیاں ہیں، میری بہن انہاں بدبختاں جے پتہ نہیں دھن کدے کدے لے جانے ہیں، میری بہن حوصلہ کرے آجے تے دو گلنا یاد رکھیں، نہ قافلے دی نماز قضا ہوئے نہ قافلے دا پردہ قضا ہوئے تے جس تے مدینے پہنچ جاوی نا تے نانے دے روزے تے جاوی تے آکھی نانا تیری اذان دا حق ادا کر چھڑیا، نانا تیرے کندیاں دی نہ سواری دا حق ادا کر چھڑیا، نانا تیرے نال وعدہ وفا کر چھڑیا، نانا میرا گھر کٹ گیا ہے میں آپ کٹ گیا، لیکن نانا
تیرے دین دا میں جھنڈا اونچا کر چھڑیا نانا قیامت تک نہ لوگ تیری اذان دی گل کردے رہسن تے نال تیرے اس نماز دی نماز دی بھی گل کردے رہسن آدن سیدہ زینب سلام اللہ علیہ بولی انہاں کیا حسین جس علی دا تو پتر ہے نا اس علی دی میں بھی ہاں جے قیامت تک لوگ تیری نماز دی گل کر سڑنا تیری بہن دے پردے دی بھی گل کر سڑ تو اپنا کربلا مدینے تو لے کے کربلا تک نماز قضا نہیں نہ ہوڑ دیتی تے تیری بہن کربلا تو لے کے مدینے تک نہ پردہ قضا نہ ہوڑ دے سی آدھن سوپنی کر کے پھر جان لگے اور نہ کیا زینب ایک اور گل اے جنی میری بیٹی سکینہ ہی نا اس دا خاص خیال رکھی اس نے میرے بغیر رات نہیں نیند نہیں ہوندی میرے دوستو بیٹیاں سارے دے گھر کسی دی بیمار ہوئے نا ساری رات انسان دی تڑپ دے لگ جاندی کیا حسین دے گھر بیٹی کوئی نہیں میرے دوستو 7 سال دی سکینہ آئی وہ سکینہ پتہ نہ دے انتقال کی تھی ہویا آیا شام دے قید خاندے فیچ میرے دوستو آلے محمد نال کیڑی کیڑی گال سنا حسین دی اس بچی دا انتقال شام دے قید خاندے وچ ہویا آیا آدن حسین اکھیا اس میری سکینہ دا خیال سوپنی کر کے میدان وچ گیا علی دا پتر نبی دا نواز آدن جس پاسے بھی گیا یزیدیاں دینا گردنہ اڑا کے رکھ چھڑیاں آدن پھر ایک وقت ہو آیا یزیدیاں کیا کوئی تدبیر نہیں کام ہوندی اکٹھے ہو کے کریے جدو بھی کریے حسین دا جڑا نا قابو نہیں ہوندا پہ علی دا پتر کا جو دا بھی آدن حسین دی تلوار ہوندی آئی نا گردنہ دی گردنہ اڑدیاں پیاں آدن ایک وقت آیا نماز دا وقت آ کے روایات میں 2 ہیں ایک زور دی تے ایک اثر دی لیکن زیادہ روایات میں زور دی نماز ہے میرے دوستو 10 محرم دا دن آیا تے جمعے دا دن آیا تے زور دا وقت ہو گیا آیا میرے دوستو آلے محمد کیڑی کیڑی گزری گل سناواں جنہ تے گھر سورت جمعہ نازل ہوئی ہے جنہ تے گھر جمعے دا حکم نازل ہویا اس دن پوری کائنات نے جمعہ پڑھن دی اجازت دی نائی تے آلے محمد نہ نائی کیونکہ حسین پاک زور دی ادا کیتی ہے جمعے دی نماز تے ہوندی جماعت نال او دن سارے اجازت آئی آدھے اذان دا وقت آیا نا لوگوں کے اتنے تیر اتنے خنجر آئی ساند تھوڑی جی سردی لگن لگ پوے نا اسی آدھے یار ان کو ٹھہر کی پرساں یہ ٹھڈ بڑی ہے یا گرمی ہے یا تھوڑی جی طبیعت خراب ہوئے نا تاکہ یا ٹھہر کے پڑھ لانگا میں حسین ابن علی دے صبر تے قربان جاواں دائیوں بھی تیر بائیوں بھی تیر تلواراں دے سائے تھلے تے آدھن حسین سر سجدے میں رکھیا نا تے تلواراں ذہن نہیں رکھیا جیڑی چھوٹیاں ہوندیاں نانے کننا میں اذان دتی ہے یو دے ذہن رکھیا ہے کہ اگر میں سجدہ قضا کر چھڑیا نا تے نانے دی اذان دا حق ادا نہیں ہونا آدن سر سجدے میں رکھیا نا تے شمرنا بدبختہ میں کیس تو چنگا موقع نہیں لبنا آدن ان نانا خنجر چلان لگ پہ اس نانے دے نواسے دے خنجر چلان پہ نماز دے دوران جس نانے آکھے آیا جنگ دی حالت وچ نا بچیاں کچھ نہیں آکھنا پھلدار پودیاں کچھ نہیں آکھنا عورتاں کچھ نہیں آکھنا اس نانے دی حالت اے ظلم آدن خنجر قضا دا چلے پیا نا تے حسین دی اکھاں وچ آنسو نہیں آئے اے نہیں آکھیا کہ لوگو اس ٹائم زمین تو میرے تو بھی چنگا کوئی ہے میرے تو بھی افضل کوئی ہے اس ٹائم زمین تے نبی دا نواسا میرے علاوہ کون ہے سونے رسول جس دے کدیاں دی کنیاں سواری کیتی حسین بن علی کون ہے جس دی زبان چوسی ہوئی حسین بن علی کون ہے جس دی پشت سواری کیتی حسین بن علی کون ہے اس ٹائم مدینے دا میرے علاوہ کون وارث ہے میں جنتی نوجوانہ دا سردار ہاں میں زہرا پاک سلام اللہ علیہ دا بیٹا حیدر قرار دا پتر ہاں میرے دوستو ایک گل نہیں سوچی بلکہ اس ٹائم خنجر چلدا پیا نا رگاں کٹدیاں پیاں نا تے حسین ابن علی آدھے پے نا میرے مالکا میں علی اکبر بھی ذبح کرا کے میں اونو محمد بھی ذبح کرا کے میں قاسم بھی ذبح کرا کے میں غازی عباس بھی ذبح کرا کے میں اپنا پورا چمن تیری راہ وچ قربان کر کے میرے مالکا حسین تیری رضا وچ پھر بھی راضی ہے حسین تیری رضا وچ پھر بھی راضی ہے آدن خنجر قضا دا چلدا پیا ہے نا دھارا کٹیاں پیاں تے آدن حسین نا جڑا پھر آکھیا مالکا میں علی اکبر بھی ذبح کرا کے علی اصغر بھی ذبح کرا کے اونو محمد بھی ذبح کرا کے مالکا حسین تیری رضا میں راضی ہے آدن جس ٹائم قضا دا خنجر چلدے آخری رگ تے آیا نا حسین بولے مالکا میں سارا گلستان تیری بارگاہ وچ وار کے تیری رضا میں راضی میرے اللہ میں نے گل تے دس تو بھی حسین تو راضی ہویا ہے کہ کوئی نہیں ہویا حدن خنجر چلے آنا تے حدن آواز آئی حسین تو میری بندگی دا حق ادا کر چھڑے ہے حدن کے جس طرح اللہ انسان بڑھائے آڑنا
تے فرشتے آکھیا ہے یا اللہ اے جڑے انسان نہیں اے جا کے تیری نافرمانی کرسنی تیری نافرمانی کرسن اے دنگا فساد کرسن اے آپس میں لڑسن جدن حسین قربانی دیتی نا رب فرشتیاں کے فخر دا اظہار کیتا ہونا ہے کہ فرشتے ہو اے بھی انسان جے اے بھی وہ میرا بنایا ہوا انسان ہے کہ سارا گھر ذبح ہو گیا ہوا ہے گھر میں صرف بیبیاں رہ گیا یا 14 سالہ دا بیمار زین العابدین رہ گیا تے مڑ بھی آدھا پیا مالکہ میں تیری رضا میں راضی ہاں تو بھی راضی ہویا ہے کہ کوئی نہیں راضی ہویا آدن گنبد خضرہ تو آواز آئی حسین تو میرے کنیاں دی سواری دا حق ادا کر چھڑیا آدن نجم اشرف تو آواز آئی حسین تو میرے خون دا حق ادا کر چھڑیا آدن حسن دا آواز آئی حسین تو میرے بھائی ہون دا حق ادا کر چھڑیا اس آکھیا نا اس بات سے واقف ہیں زمانے والے اس بات سے واقف ہیں زمانے والے زندہ ہیں محمد کے گھرانے والے اس بات سے واقف ہیں زمانے والے زندہ ہیں محمد کے گھرانے والے مٹ گئے مٹ گئے مٹ گئے مٹ گئے مٹ گئے مٹ گئے مٹ جائیں گے شبیر تیرا نام مٹانے والے دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا ذرے ذرے کو نجف کا نگینہ بنا دیا دشت کربلا کو عرش کا زینہ بنا دیا ذرے ذرے کو نجف کا نگینہ بنا دیا حسین تو نے مرنے کو جینا بنا دیا میرے دوستو یزیدیاں سمجھ لیا اسی جت گئے اقتدار دی جنگ ہوندی ہے نا کہ او سمجھنے طاقت قوت اختیار ہوئے تو سمجھنے اسی جت گئے آدن میں آخری گل سنا مانگا آدن یزید درباوے سیدہ زینب سلام اللہ علیہ گئی نا علی دے دی بیڑیاں پکڑی ہوگی قیدی بڑھ کے گئی انہاں کیا زینب آ گئی یزید بدبخت نا سارا بیل بری گیا نا سارا دربار یزید بڑی اکڑ نال آیا تے او جڑے ڈھول وجن پہ شدائیاں وجن پیاں جشن منیم پہ یزید دے نعرے شروع ہو گئے اقتدار آسو طاقت آیا تے آگے جس ٹائم زینب والو ویکھیا نا تے پرا ویکھیا حسین دا نا سر پیا ہویا ہے تے آدھا بدبخت چھڑی لئی نا تو حسین دے جا کے نا چودی سیر تے مار کے پیا تے آدھا نا سو میری گل مان لے میری بیعت کر لے تو نہیں نہ کیتا اپنا انجام ویکھیا ہی آدھا نے گل کردیاں نا بدبخت جڑی چھڑی ہے نا جس ٹائم ہوتے لبا تو گیا نا پہلو کوئی بھی نہ بولے پیا ایک صحابی ہوتے بوڑا بیٹھا جس ٹائم چھڑی لبا تے گئی نا اس آکھیا جان دی پرواہ کی کیونکہ جڑا یزید کے خلاف گل کردا ہے سر قلم کا اس جان دی پرواہ نہ کیتی جڑی جو چھڑی ہے نا حسین بن علی تے لبا تے لگدی گئی نا وہ صحابی تڑپ کے کھلو گئے انہاں کے بدبختہ کچھ تے خیال کر کہ کتھے چھڑی ماردا پیا انہاں لبا میں محمد مصطفیٰ کنی وار چوم دیا بیٹھے ہوئے ہو سکے تین کچھ نہیں لوگ آ جائے رسم نے چوم دے حاجی صاحب تو سڑیوں تے ملاقاتاں ہوندیاں نے اوتھے لوگ نا ساہ بند ہو ویندے نے ترپ کے جا کے رسم نے چوم دے کیوں چوم دے کہ اس کالے پتھر نے میرے نبی چومیا ہویا آیا میں کہ لوگوں امتی ہو اس پتھر جس نے میرے نبی ایک باری چومیا آیا اس نے تے بار بار چوم دے ہو تے جس حسین بن علی دے گڑے میرے قریب نبی کتنی بار چومیا آیا وہ کسی آگیا تو انہیں رسالت سب تو وڈی کتھی ہوئی ہے میں کہ کربلا وچ ہوئی ہے کہ اس گڑے کٹیا گیا ہے جس نے میرے محمد مصطفیٰ دے لبا چومیا ہویا آیا آدھن جو ماری نہ چھڑیو کھڑا ہو گیا آدھن دی نظر پئی نا زینب تے یزید بدبخت دے چہرے تے مسکراہٹ آ گئی کیونکہ ڈھول وجن پہ نعرے لگن پہ تے آدھا زینب سندی پئی ہیں اے کس گل دا شور ہے اے کس گل دے نعرے لگ دے پہ اے ویکھیے جشن کس گل دا اے میری جت دا اعلان ہوندا پیا ہے تے تیرے بھائی حسین دی ہار دا اعلان ہوندا پیا ہے آدھن قربان جی علی دی بچی تو او آدھن کے اپنا حوصلہ سلامت رکھیا ورنہ بیویاں تے تھوڑا جا غم اڑایا جائے آدھن یزید گل کیتی نا تے چہرے تے قباست والی مسکراہٹ آ گئی او تے جڑے درباری بدبخت او تے نعرے لان لگ پے آدھن اتنے وچ نا دمشق دی مسجد وچ اذان ہوئی اللہ اکبر اللہ اکبر زینب آواز سنی نا تے زینب کیا یو یزید اے آواز سنی کی آئی اوے بدبختہ تو ساڈا گھرانہ شہید کر چھڑیا تو میرے بیٹے قلم کر چھڑے تو میرے بتیجیاں دے سر کٹ دیتے تو میرے بھائی حسین دا سر نیزے دے چڑھا چھڑیا تو سا دمشق تے کوفے تو بازار تو گزاریا کہ ساڑیاں رسوائیاں ہون اوے بدبختہ میں ویکھ رہیاں
تیرا اے محل بھی اجڑ جانا ہے، تیرا دربار بھی اجڑ جانا ہے، تیری نسل مک جانی ہے، تیرا نام لین والا کوئی بھی نہیں ہونا، تیرا نام گالی تو بدتر ہو جانا ہے، تیرا قصہ ختم ہو جانا ہے۔ میں دیکھ رہی ہوں تیری طاقت اجڑ جانی ہے، تیری قوت اجڑ جانی ہے۔ اوے بدبختہ تو کیا ہے کہ تو جت گیا ہے تے میرا بھائی حسین ہار گیا ہے۔ اوے بدبختہ تو آج بھی ہار گیا ہے، تو کل نہیں ہار گیا، تو قیامت والے دھڑے یوم حساب نہیں ہار گیا ہے۔ نو یقین نہ کیا ویکھ دمشق کی مسجد مینارہ وچوں کی آواز ہوندی پئی ہے۔ ادھر موذن پھر بولیا اللہ اکبر اللہ اکبر۔ زینبہ کے یزید تیرے محل گئے، تیرا دربار گیا، تیرا ذکر گیا، تیری نسل ختم ہو جانی ہے، لیکن بدبختہ کان کھول کے سن لے، جدن تک قیامت آلے دن تک اللہ دیا مسجدہ وچوں اے اللہ اکبر دیا صداواں دیا رڑی جانا، اے میرے بھائی حسین دی جت دا تے تیری ہار دا اعلان دیا رانا ہے۔ اسا کیا آئے گا دور حجات قاتل قضا کے بعد، آئے گا دور حجات قاتل قضا کے بعد، ہے ہماری ابتدا تیری انتہا کے بعد، آئے گا دور حجات قاتل قضا کے بعد، ہے ہماری ابتدا تیری انتہا کے بعد۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ آج میرے دوستو عراق ٹور جاؤ، اجڑیاں یا داستانہ ویکھ لو جا کے، شام وے ویکھ لو۔ کل نہ میں ایک یوٹیوب تے ویکھا پیا کہ ایک ویڈیو بندے نا جڑے یا کہ یوٹیوبر نے سپیشل بنائی، اس اگے میں یزید دی قبر ڈھونڈنی ہے، آدن پچھدا سا اس بغداد جڑا نا دمشق پھیر لیا، لوگ دستے رستے وہ وہاندہ پہ گلی وچ گیا ہے، گلی وچ اجڑیا ہویا کمرہ ہے، ٹوٹا بجا پیا ہے، وہ دا چھت کوڑے نال بجیا ہے، اس اگے تکی اس اگے سارے ایک محلے والے کوڑے سٹ دے نا، اوتھے کھلوتا یا فوجی، اوتھے اس نے یقین ہویا سکے تکی ہے، اس اگے اس کمرے وچ یو بدبخت ہے۔ ایدی اسا زمین میں بڑی گہرائی بھی رکھیا ہویا کہ لوگ آ کے نا او دیاں جڑیاں کوئی ہڈیاں یا منوس تے جڑا ہے او ہی نہ کر دین۔ آدن اس فوجی آکھیا اتو پرا ہو جا، اس آکھیا کیوں؟ اس آکھیا او جائے جتے رب دا عذاب نازل ہوندا پیا ہے، اس آکھیا تے او بدبخت مردود ہے، اس آکھیا اجڑی ہوئی داستان کہ گلیاں دے اندر جا کے گندی جی جگہ تے اوتھے او بنیا ہویا اوتھے بھی کوڑا کرکٹ پیا ہویا ہے۔ اس آکھیا اے یزید، اے اودا دربار، اے دارالعمارہ، اے اودا محل، تو اس آکھیا لوگوں ہودے بھی ویکھو، وہ جدے سنہری گنبد نے جتھے کروڑا لوگ حسین ابن علی سلام پیش کر دے پین، وہ میرے حسین دا مقام ہے۔ اس آکھیا ویکھو رب دنیا وچ وقا چھڈیا کہ محمد دے وفاداراں دا کی انجام ہویا تو محمد دے غداراں دا کی ہویا۔ میرے دوستو گل انی ہے کہ حسین تم نہیں رہے تمہارا گھر نہیں رہا، حسین تم نہیں رہے تمہارا گھر نہیں رہا، مگر تمہارے بعد ظالموں کا ڈر بھی نہیں رہا۔ میرے دوستو آج اگر ظلم دے ڈٹن جاندہ کہنے اس وائے شبیری تو ہے۔ میرے دوستو اے آل محمد دے ذکر نبی مسجدان آباد کیتا کرو، اے جڑے سجدے ہیں اے اذانہ ہیں، انہاں جڑی جلا بخشی ہے نا حسین ابن علی تے گھرانے جڑی اپنی شہادتاں نال بخشی ہے۔ اللہ پاک تو دعا ہے اللہ پاک ساڈے سب دی حاضری قربان کرے، اللہ پاک اس پاک گھرانے دا جڑا ذکر کیتا ہے اللہ پاک اس پاک گھرانے صدقے ساڈے سب دے گھرانیاں تے کرم فرمائے۔ اس کا کہنا کل جہاں سے افضل ہے گھرانہ حسین کا، کل جہاں سے افضل ہے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، کل جہاں سے افضل ہے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا۔ ایک پل کی حکومت تھی یزید کی، ایک اجڑی داستان دیکھو نا پلہ میں چی گئے ختم ہو گئی نا، ایک پل کی حکومت تھی یزید کی، صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا ہے۔ اللہ پاک اس محفل صدقے ساڈے سب تے کرم فرمائے، ساڈے بھائی نظر تے بچیاں تے گھر تے دے کاروبار تے کرم فرمائے۔ اللہ پاک سان محمد دا بھی وفادار بنائے تے آل محمد دا بھی وفادار بنائے۔ اس دنیا میں تو جب یہ نا تے محمد نال بھی وفاداری بھی جائیے، آل محمد نال بھی وفاداری جائیے تے اصحاب نال بھی وفاداری بھی جائیے۔ میرے دوستو سچا عقیدہ یہی ہوندا ہے، سنی وہی ہوندا ہے جڑا آل نال بھی محبت کردا ہے تے اصحاب نال بھی محبت کردا ہے۔ اسا اس عقیدے تے رہنا ہے، نہ ادھر جانا ہے نہ ادھر جانا ہے، جڑا اہل سنت دا عقیدہ ہے اس تے رہنا ہے۔ اللہ پاک ساڈے سب دی حاضری نال قبول فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔